لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم العميد امدادكم عذرا جغم آزادكم دردین و دنیا شادکن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے ماں غریباں ہو خدا را یک نگاہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے بڑی الصلاة والسلام علیکہ یا وعلا علیکہ واصحابکہ یا اچھا میں روزانہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک دی محافل دے اندر حاضری واسطے جانا تو الحمدللہ سنی عقیدہ یہ عقیدہ ہے جڑا کرائے دے بندے لے آکے سامنے نہیں بٹھاندہ بلکہ عاشق رسول سامنے بٹھاندہ ہے تے کرائے دے بندے انہوں نے اشارہ کرنے دی دے رہے وہ درود پڑھی ہوندے نے تے عاشق چپ کر کے بہ جان گل سمجھ نہیں آ رہی عاشق بن کے بیٹھو اساں کو رہنٹ لے کے نہیں آئے خالصتاً اللہ تے اللہ دے رسول دی رضا دی خاطر آئے ہیں تے جڑا اللہ رسول دی رضا دی خاطر آیا ہے وہ حضور دی ذات تے درود پڑھے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا علیکہ واصحابکہ یا زہرہ تیرے پتران دے احسان بتھیرے نے زہرہ تیرے پتران دے احسان بتھیرے نے اسلام تے جو کیتے او دان بتھیرے نے اسلام تے جو کیتے او دان بتھیرے نے زہرہ تیرے پتران دے ویچ دنیا دے دسدا نہیں حسنے نجیا کوئی ویچ دنیا دے دسدا نہیں حسنے نجیا کوئی اونج صاحب
کردار تے انسان بتھیرے نے اونج صاحب کردار تے انسان بتھیرے نے زہرا تیرے پتران دے اکبر دیا زاور دیسی نہ ازان کوئی اکبر دیا زاور دیسی نہ ازان کوئی نت دین مسیطان وچ آزان بتھیرے نت دین مسیطان وچ آزان بتھیرے زہرا تیرے پتران دے اور تابش دیا مرزانوں دیو آپ شفا بی بی آقب دیا مرزانوں دیو آپ شفا دیا مرزان دیو آپ شفا بی بی بھولنا نہیں تیرے در تے لقمان بتھیرے بھولنا نہیں تیرے در لقمان بتھیرے زہرا تیرے پتران دے اللہ تعالیٰ دی حمد و ثنا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامعین محتشم بزرگوں دوستوں ساتھیوں آج دی اے محفل پاک محمد امین جٹ صاحب آپ دے برخوردار آپ دے صاحبزادے علی جٹ صاحب حسن جٹ صاحب ولی جٹ صاحب حمزہ جٹ صاحب دیگر جتنے بھی مہمانان گرامی اللہ کریم سارے دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور ایک بات نو یاد رکھو آج دی محفل پاک جیڑی سجائی گئی اے اللہ کریم دا شکر ادا کرن دے حوالے نال سجائی گئی امین جٹ صاحب نو رہائش واسطے اللہ کریم نے فضل فرمایا مہربانی فرمائی مکان دی صورت دے اندر اللہ نے اپنی رحمت فرمائی سارے اسی جمع ہاں اور دعا کرنا آئے ہاں اللہ اس مکان نو اینا واسطے اور اینا دے بچیاں واسطے بائی سے برکت بنائے تو جتنے بھی لوگ بے گھر نے اللہ کریم حضور تا صدقہ سارے انو گھر عطا فرمائے اگر بیبیاں تک میری آواز جا رہی ہے تو اللہ انہوں بھی شعور عطا فرمائے تاکہ خاموشی دے نالے گفتگو نو سن لیں اون دے جتھے 4 بیبیاں بہ جان آپ تے نہ جہنم دا راہ اختیار کرنے نال کئی بندے بھی لے جان دیا تو بس اسی ہدایت دی دعا منگنے ہاں اللہ انہوں نے ہدایت ہی عطا فرما دے بیتے بڑی گال لے جے چپ کر جان بچیاں نو چپ کرا لیں تاکہ اسی چند منٹ حضور دیا باتیں کر لئیے قرآن مجید فرقان حمید دی آیا کریمہ احباب دے سامنے تلاوت کیتی گئی خالق کائنات نے ارشاد فرمایا انما یرید اللہ لیدھب عنکم الرجس اہل البیت اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں اے نبی دے گھر والے ہو اللہ تو ہاٹے کو لو پلیتیاں نو دور لے جائے
وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا تے تہانوں پاک صاف تے ستھرا کر دے وے۔ ہن جملے تے غور کرنی ہے، میں تواڈے کولوں سوال پوچھنا چاہنا۔ نمازی مسجد دے اندر نماز پڑھن دا ارادہ لے کے جائے تے کپڑے پلیت پا کے چلا جائے، نماز ہو جائے گی؟ سارے بولو، بولن دے کوئی پابندی نہیں۔ کوئی بندہ حج دا ارادہ رکھے تے احرام پلیت بن کے چلا جائے، حج ہو جائے گا؟ نہیں ہوئے گا۔ اسی مصطفیٰ کریم علیہ السلام دی امت آن تے ساڑھے واسطے قائدہ تے قانون وے، اسی نماز پڑھن جانا ہے تے نمازی پلیتی دے نیڑے نہ جائے، حج کرن والا حاجی پلیتی دے نیڑے نہ جائے، متقی پلیتی دے نیڑے نہ جائے، زاہد تے عابد پلیتی دے نیڑے نہ جائے، ولی غوث قطب ابدال حکم وے کہ پلیتی دے نیڑے نہ جائے، تبا تابی صحابی تک حکم ہے یہ پلیتی دے نیڑے نہ جائے۔ جدوں آئی نا نبی دے گھر والیاں دی واری تے حضور دی آل دی واری، ایتھے اللہ پلیتی نو حکم دے دیتا کہ نبی دی آل دے نیڑے نہ جائے۔ ساری کائنات وچ ایک میرے نبی دا گھرانہ ہے جدی پاکی دی ذمہ داری اللہ دے قرآن نے لئی تے اللہ فرمائے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں، اے نبی دے گھر والیو تواڈے کولو اللہ ہر قسم دی پلیتی دور لے جائے تے توانوں پاک صاف تے ستھرا کر دے وے۔ میں مٹھا جا جملہ کہنا چاہنا، اگر دل اجازت دے وے تے دل جگہ دے کے سبحان اللہ ضرور آکھے آجے، نہ پلیتی نبی دی آل دے نیڑے جا سکتی ہے تے نہ پلیتی نبی دی آل دے نیڑے جا سکتے۔ ایسا پاک ہے میرے نبی دا گھرانہ، کیونکہ پاک اللہ نے کیتا ہے تے قرآن دی کوئی بھی آیت ہے نا، او دا کوئی نہ کوئی شان نزول ہے۔ ان میاں صاحب نے لکھیا زیرہ زبرہ شدہ مدہ سب شان تیری وچائیاں، آمہ لوکاں قدر نہ کائی تے خاصا رمضہ پائیاں۔ سارا قرآن میرے نبی دی نات ہے، پر آیت تطہیر دا شان نزول علماء نے لکھیا۔ ایک دن نبی پاک اپنے گھروں نکلے تے حضور خرامہ چلے تے بیٹی دے گھر آگئے تے میرے نبی پاک نے اپنی کانڈ حضرت مولا علی پاک دی کانڈ دے نال لائی، سامنے بیٹی فاطمہ زہرا نے بٹھایا، ایک پاسی امام حسن ایک پاسی امام حسین بیٹھ گئے تے میرے نبی چادر اتے لے کے نا اللہ دی بارگاہ چ ہاتھ چوک کے عرض کیتی، یا اللہ اے میری اہل بیت ہے، میں تیرا نبی دعا کرنا انہاں نو پاک صاف تے ستھرا کر تے پلیتیاں نو دور لے جا۔ اجے میرے نبی نے ہاتھ منہ تے نہیں پھیرے، جبریل آیت تطہیر لے کے نبی پاک دی بارگاہ وچ آئے، عرض کیتی سونیا بس تیرا یہ ارادہ نہیں، رب دا ارادہ بھی یہی ہے، میں تیرے گھر والیاں نو انج پاک کراں گا جڑا قیامت تک انہاں دے نال لگ جائے، میں انہوں بھی پاک ہی کر دیواں گا۔ یہ میرے نبی دے گھرانے دی پاکی۔ دوسرا شان نزول، نبی پاک علیہ السلام نے نبوت دا اعلان فرمایا، جنہ مننا سی انہاں من لیا تے مننا نہ لیا تو بھی صدقے جائیے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے میرے نبی نے پتہ کہ نہ منیا، جدو حضور معراج کر کے واپس آئے نا تے ابو جال اینڈ کمپنی سارے کٹھے ہو کے نا حضرت تاجدار صداقت دے کول آئے تے کہنے لگے ابو بکر جے کو بندہ ایک گل کرے میں راتوں رات لامکانہ دیا سیرہ کر کے آیا تے عرشہ دیا سیرہ کر کے واپس آ گیا، پانی گرم رہا کنڈی ہل دی رہی، بسترہ گرم رہا پانی چلدا رہا کنڈی ہل دی رہی، ایک گل مننے چاہندی ہے؟ تاجدار صداقت نے فرمایا جواب بعد وچ دیاں گے، پہلے دسو ایک گل کردہ کون ہے؟ انہاں کہا او جڑا تیرا یار نہیں بچپن دا قریشی محمد صلی اللہ علیہ وسلم، او ایک گل کردہ ہے۔ ابو بکر پاک فرمایا تسی چلے ہو گئے ہو، او تے لا مکانہ دیا گلہ کردہ ہے، جے میرا ماہی اے تو اگے دی گل بھی کرے صدیق تامی منن نو تیار ہے۔ تے جنہ مننا سی انہاں من لیا تے جنہ نہیں مننا انہاں گلہ کیتیاں، کہنے لگے جنہیں بھی نبی آئے نے شانہ لے کے آئے نے عظمتہ لے کے آئے نے ڈیوٹیاں لے کے آئے نے، جے تسی نبی ہو کڑیاں شانہ لے کے آئے ہو؟ نبی پاک نے آسمانہ والوے کرد کیتی، یا اللہ شانہ دیتیاں نے تو میرا مارے کافرہ۔ اللہ فرمائے سونیا میریاں شانہ کافرہ دے وچ جا کے تسی سنائیاں نے، آج انہاں تواڈی شان پوچھئے جواب تسی نہیں دینا، تیریاں شانہ میں دسنا۔ اللہ نے قرآن چیار دیاں شانہ بیان کیتیاں، جڑا قرآن سننا چاہتے ہاتھ چوکے بولو سبحان اللہ، یہ جنہیں سارے ڈر تے خوف لا کے بولو سبحان اللہ۔ تو اللہ
مولا کریم نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ نے ارشاد فرمایا میرے یار دیا شانہ پوچھن والیاں، میں اپنے یار شاہد بھی بنایا، مبشر بھی بنایا تے نذیر بھی بنایا ہے۔ جدوں یار دیا ڈیوٹیاں دسن دی واری آئی، اللہ نے فرمایا وداعیا الی اللہ۔ اللہ نے ارشاد فرمایا میرا یار میرے بندیاں نو میرا پیغام سنایا۔ کون ہے دیوالی دیا شانہ بیان کر کے اللہ فرمایا کملی والیا شیطان میرے بندے کو بنا کر کے میرے کولو دور لے گیا۔ سنیا میرے بندیاں نو میرا پیغام سنا کے میرے بندیاں نو میرے بل بولائی جا۔ کون ہے دیوالی نے عرض کی دیا اللہ دینے بھی تیرے بندیاں نو تیرا پیغام سناواں گا، عرض کی دیا اللہ راتی بھی تیرے بندے پاک کراں گا، دنے بھی تیرے بندیاں تک تیرا پیغام پہنچاواں گا، عرض کی دیا اللہ راتی بھی تیرے بندیاں تک تیرا پیغام پہنچاواں گا۔ یا اللہ میں تیرے کام کراں گا، میرے گھر والے دا خیال کون کرے گا؟ اللہ نے فرمایا انما یرید اللہ وَيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ فرمایا کملی والے میرے بندیاں تک میرا پیغام پہنچا کے میرے بندے تو پاک کری جا، گھر والے بھی فکر نہ کری انہوں میں پاک کر دیوانا۔ ساری کائنات میرے نبی دا گھرانہ ہے جنی پاکی دا اعلان اللہ دا قرآن کردہ ہے، کیسے واسے سنی ماں دا پتر کہتا ہے اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورا ان ورا ہے۔ اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورا ان ورا ہے۔ اس میں حسنین ہے فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا میرے نبی دا گھرانہ ایسا کہ جدی پاکی دا اعلان اللہ دا قرآن کی تھا۔ اللہ فرمائے سونیا تو میرے کام کر، میرے بندیاں تک میرا پیغام سنا، گھر والیاں دی فکر نہ کریں، تیرے گھر والیاں نو میں پاک کرائیں۔ ہن توجہ بھئی میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا گھرانہ سارا گھرانہ ہی پاک ہے، تے ایک گھرانہ ہے کیسا؟ آج ساڑھے خاندان دا ایک بندہ بن جانا چودھری ایم پی اے ایم این اے تے سارا خاندان اس بندے دے نعرے مار دے تے کہندا یار سانو کسے دا ڈر نہیں، سانو کسے دا خوف نہیں، ساڑھا چودھری اپنا ہے، ساڑھا ایم پی اے اپنا ہے، ساڑھا ایم این اے اپنا ہے، ساڑھے خاندان دا ایک بندہ عہدیدار بنے تے ساری برادری فخر کر دیئے۔ ایمانداری نہ دسو او گھرانہ کڈا کو آلہ تے اچھا ہوئے گا جتھے نبی بھی ہوئے، جتھے علی بھی ہوئے، جتے حسن بھی ہوئے، جتے حسین بھی ہوئے، جتے فاطمہ زہرا بھی ہوئے، اس سارا گھرانہ عظمتاں والا ایک فرد کی شان بیان کریے تو بڑا وقت درکار ہے، تو میں سارے گھرانے دی شان نہیں، ایک دو باتاں حضرت مولا علی رضی اللہ تعالیٰ نو آپ دے حوالے نال کر کے تے بات کو سمیٹنے ہیں، گفتگو نو دعا تک پہنچنے ہیں۔ عزیزان گرامی قدر کون علی پاک رضی اللہ تعالیٰ نو؟ نبی پاک علیہ السلام نے فرمایا ان علی منی وانا منہو۔ دوسرے مقام سے میرے آقا فرمایا آنا دار الحکمت وعلی بابہا،
میرے آقا فرمایا میں حکمت دا شہر ہاں تے علیو دا دروازہ ہے کتے حضور فرماتے نے میں علم دا شہر ہاں تے علیو دا دروازہ ہے ہن حضرت علی پاک دے بخت کی نے علی پاک دا مقام کیے علی پاک دی شان کیے حضرت علی پاک دی والدہ بیت اللہ شریف دا طواف کر رہی ہیں نا تے آپ دی ولادت دا وقت آ گیا علی پاک بیت اللہ شریف کے اندر پیدا ہوئے ولادت باسعادت ہو گئی آپ دی والدہ نے آپ نے گودی چکیا لے کے گھر آ گئیاں نبی پاک علیہ السلام نے خبر ملی کہ حضرت فاطمہ بنت اسد پاک نو اللہ نے پتر عطا فرمایا ہے میری چاچی جان دے بیڑے پتر آیا ہے تے حضور اپنے گھروں نکلے خرامہ چلے حضرت فاطمہ بنت اسد پاک دے گھر وال مولا علی نو ویکھن آ رہے ایمانداری نہ دسو علی پاک دے مقدرہ نو سلام نہ کرا دو جگ نبی والے ویکھ دے تے میرا نبی مولا علی نو ویکھنا پا رہے ہیں حضور آگے دروازہ کھڑکایا حضرت فاطمہ بنت اسد پاک نے مولا علی پاک نو گودی چکے ہیں اکھا چو اترو جاری نہیں حضور دی چاچی جان رو رہی ہیں تے نبی کریم قریب آکے فرما دینے چاچی خیر ہے اللہ پتر دے وے ماما راضی ہوں دیئے نا ماما نو چاہ چڑھ دے ماما لاڑ کر دیئے تو آنو اللہ پتر دیتے تے تُسی رو دیئے جے حضرت مولا علی پاک دی اممہ کہنے لگی سونے ترے دیاڑے گزر کے نے پتر گودی چاہے ہے آجے تک میرے لال نے آنکھ نہیں کھولی منو نبینہ لگ دے منو لگ دے میرے پتر دیاں اکھا کوئی نہیں نبی پاک علیہ السلام نے فرمایا لیا چاچی میری گود اچھ دے تے میرے آقا نے حضرت مولا علی پاک نو گود اچھ لے کے نا تے حضور علی پاک دیاں اکھاں پا کے میرے آقا نے فرمایا اکھاں کیوں نہیں کھول دا تے حضرت مولا علی پاک نے آنکھ کھولی تے مصطفیٰ دے چہرے تے ٹک ٹکی لا دی تھی واہ علی میں تیرے نصیبہ نو سلام کراں جتھے جمعیاں جتھے پیدا ہویا وہ ہے بیت اللہ آنکھ اودو کھولیے جدو سامنے حبیب اللہ دا چہرہ آ گیا آنکھ کھولی تے میرے نبی نو ویکھ کے کھولی تے میرا وجدہ ہونے میرے نبی دا چہرہ ویکھ کے ہمیں اڑگے تن میرا چشمہ ہوئے تے میں مرشد ویکھنا موٹ لکھ لکھ چشمہ تے ایک کھونا ایک گجا اتنا ڈٹھیا میں تو صبر میں ہور کی دیا وال بھجا مرشد دا دیدار میرا کامل باہو تے منو لاکھ کروڑا غلام مولا علی پاک نو میرے نبی نے گودی چھنے لیا تے مارو کے ابھی کمری والے منو نبی نہ لگدا ہے آج ترے دیاڑے گزر کے پتر میری گودی دے اندر آیا ہے آج 3 دن گزر کے میرے پتر نے اکھاں نہیں کھولیاں جدو تیرے تھے میرے نبی نے مولا علی پاک نو گودی وچ لے کے فرمایا اکھاں کیوں نہیں کھولدا حضرت علی پاک نے اکھا کھول کے میرے نبی دا چہرہ دیکھیا میرے آقا فرماتے نے چاچی رونا تو کہنی ہے پتر دیا اکھا کوئی نہیں ذرا میرے کلو پوچھتے صحیح علی دیا اکھا ورگیاں اکھا کوئی علی دیا اکھا ورگیاں اکھا کوئی نہیں تے حضرت علی پاک جو جوان ہوئے نا تے کسے کھلار کے پوچھے اگلی دے اندر علی سنیا بچپن جکھاں نہیں سو کھول دے حضرت مولا علی پاک فرمائے میرے دل دی مرضی یہ بن گئی جتھے پیدا ہوئے ہیں وہ بیت اللہ آنکھ اودو کھلے جدو سامنے حبیب اللہ ہوئے آنکھ کھولی تے مکھ مصطفیٰ دا ویکھیا تے حضرت علی پاک نو گڑتی بھی میرے آقا نے دیتی
تے حضور فرمایا میں علم دا شہر ہاں تے علی دا دروازہ ہے. ہن حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ پروان بھی چڑھے تے مصطفیٰ کریم علیہ السلام دا دست شفقت سر تے ایک بات یاد رکھو، مرداں بچوں جنہیں سب تو پہلے مصطفیٰ کریم علیہ السلام دا کلمہ پڑھیا اس جنے دا نام ابو بکر صدیق ہے. عورتاں بچوں جنہیں سب تو پہلے حضور دا کلمہ پڑھیا اس خاتون دا نام ملکہ مکہ رئیس مکہ حضرت امہ خدیجہ الکبریٰ ہے. تے نوجواناں وچوں جنہیں سارے ہیں تو پہلے حضور دا کلمہ پڑھیا اس جنے دا نام مولا علی ہے. جوانی دی عمر دے حضور دا کلمہ پڑھیا سرکار دی غلامی میں جا گئے. پھر ساری زندگی مصطفیٰ کریم علیہ السلام دے نال علی پاک نے گزاری تے وفاواں علی پاک دیاں کیا کہنے سبحان اللہ. نبی پاک علیہ السلام نے پھر صحابہ دے اجتماع وچ بیٹھے تے حضرت تاجدار صداقت بھی سامنے بیٹھے سن تے میرے نبی نے ایک اعلان کیتا حضور فرمایا دن قیامت دا ہونا ہے تے جنت دیاں ٹکٹاں میرے علی ونڈنیاں نے. جنت دیاں ٹکٹاں میرے علی وڑدیاں. یہ گل حضرت ابو بکر پاک بھی سنی تے نکلے نا حضور دی بارگاہ جو تو سامنے حضرت مولا علی پاک آ رہے تے حضرت ابو بکر صدیق نے نا مولا علی پاک نو سینے لا لیا. کون ہے دیوالی دے غلاموں تاجدار صداقت نے سینے لا لیا. ابو بکر صدیق مولا علی نو سینے لا کے فرما دینے علی مبارک ہوئے. مولا علی فرما دینے ابو بکر منو قاضی مبارک دے دے. تاجدار صداقت نے فرمایا علی میں سنیا ہے میرے آقا فرما دینے قیامت دا دینے ہوئے گا جنت دیاں ٹکٹاں میرے علی بننیاں. جدو یہ دی گل کی تھی مولا علی پاک نے ابو بکر پاک نو سینے لا لیا تے سینے لا کے کہہ دینے یار ابو بکر تینوں بھی مبارک ہوئے. ابو بکر صدیق فرما دینے میں دیتا مبارک دیتی ہے میرے آقا نے فرمایا ہے جدو قیامت دا دیارہ یونا جنت دیاں ٹکٹاں مولا علی بننیاں نے تے مولا علی فرما دینے میں مبارک تا دیتی ہے توانو تے نبی فرمائے جنت دیاں ٹکٹاں علی بننیاں نے. منو آقا فرمائے علی ٹکٹاں تے تو ہی بندے گا مور صدیق دیو دے گا تے مور حضرت ابو بکر صدیق دی ہوگا. اے پیار سی نا یاران دا تے مصطفیٰ دی تربیت دا اثر بھی یہی ہے حضور دی تربیت دا پیغام بھی یہی ہے. حضرت مولا علی پاک فرمایا ماں بھی ٹکٹ انہوں دے مانگا جی دے سینے دے توڑا پیار ہوئے گا. جی دے سینے جب ابو بکر صدیق دا تے جڑا بندہ دنیا دے آکے میں ساری زندگی علی علی کیتی ہے پاج کے جنت وڑ جانا ابو بکر نو چھاڑ کے میں کہے نہیں ہو سکتا. جے جنت تے جانا ہی جے چن ہے تینو علی پاک دا پیار جنت لے جائے پھر تینو نبی دے یار صدیق نال بھی پیار کرنا پڑا. تینو حضور دے یار ابو بکر دے نعرے بھی مارنے پہنے ہیں. اس واسطے میرے سائیں نجپال میرے مرشد کریم نے گلی گلی جا کے ایک نعرہ ماریا تے سانو بھی نعرہ تے پیغام ہی دیتا تے میرے نجپالہ نے پیغام دیتا علی کے جانے والوں کے دل کالے نہیں ہوتے علی کے دل کالے نہیں ہوتے جہاں نور ولایت ہو وہاں تالے نہیں ہوتے. جو رکھے پور عثمان سے علی والے
علی کے چاہنے والوں کے منہ کالے جے جنت جانا چاہتے ہو حضرت علی پاک دا پیار لے کے علی پاک دی محبت لے کے تے پھر نبی دے یار حضرت ابو بکر پاک نال بھی بنا کے رکھنی پہنی کیونکہ حضرت ابو بکر پاک دا تے حضرت علی پاک دا آپس وچ بڑا پیار ہا بڑی محبت آ نہ صحابہ اہل بیت تو جدا ہن تے نہ نبی دی یاد نبی دے صحابہ تو جدا ہے ایک سنی ماں دا پتر ہی ہے جڑا سرکار دیاں ساریاں نسبتاں دا حیا کردا ہے حضور دیاں نسبتاں دا ادب کردا ہے سرکار دیاں نسبتاں دے نعرے ماردا ہے تو آج اسی اس نسبت نو وسیلہ بنا کے دعا کرنے ہیں اللہ کریم امین جٹ صاحب نو یہ جڑی رہائش ملی ہے اللہ کریم اے دے اندر خیر و برکتہ عطا فرمائے انہاں دے بچیاں نو انہاں نو اللہ کریم رہنا تے وسنا نصیب فرمائے جننے دوست احباب آئے ہو اللہ سارے نو قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے اصل دے اندر ساڈا ٹارگٹ سی کہ اسی 10:30 بجے دعا کرنی ہے تے ان 11:30 ہو گئے تے میں یہ بھی نہیں چاہتا کہ مہمان تنگ پہ جان تو 30 تاریخ نو عمران بھائی دے وال محفل ہے پھر جو انہیں آکھنا میں ہوتے سنائی جانا ہے آج واسطے انہیں کافی ہے تو عزیزان گرامی قدر یہ بار بار اشارے کری ہوتے ہیں بے شک ماں دی بڑی شان ہے ماں دا بڑا مقام ہے پر اے مرتبہ تے مقام او سمرد ہے جدی ماں دنیا تو چلی گئی جدہ باپ دنیا تو چلا گیا ماں باپ زندہ ہونا تے اللہ دی بڑی بڑی نعمت ہوندے ہیں آج بھی تسا تکیاں ہونا ہے عید آ جائے کوئی ہور دن دیہڑا آ جائے تے سانو اپنی فکر ہوندی ہے نا کہ اسی اپنے واسطے جُتی کی ہو جی لینی ہے کپڑے کی ہو جی لینے بس ماں تے باپ کا رشتہ ایسا ہے جنہاں نو صرف اولاد دی فکر ہوندی ہے کہ میری اولاد دے کپڑے کیمیں دے ہونے چاہیے میری بیٹی دا سوٹ کیمیں دا ہوگے میرے پتر دے کپڑے کیمیں دے ہونے اے فکر صرف ماں باپ رکھ دیں ماں باپ تو علاوہ اولاد واسطے ایسی فکر ہور جاگتے کوئی نہیں رکھ دا اس واسطے ماں زندہ ہاں ماں دی قدر کرو باپ زندہ ہے باپ دی قدر کرو میں تے گلی گلی جا کے کو نعرہ مارے بنا باپ نہ ملدی آرامان تے ہندے ویر ویرا دیا پاوانے کونے دے بالی دے غلاموں جدا باپ مر جائے جدا پرا مر جائے آج بھی شریک میں نے مار دائی انہیں ساڑا کی بگاڑ لینے ایدہ دے باپ ہی کوئی نہیں انہیں ساڑا کی بگاڑ لینا ایدہ دے پرا کوئی نہیں پتہ لگیا جدا باپ مر گیا کھڑ نگی ہو گئی جنہ دے پرا مر جان بابا دا زور مک جدائی آج رشتے زندہ دینا بھی قدر کرے آج بنا باپ نہ ملدی آراوانے تے ہندے ویر ویرا دیا پاوانے او پر پاوا آخر ماوانے پڑیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ وہ بنا ماں دے سہارے اوکھے میں تے بنا باپ کنارے اوکھے میں کونے دے بالی دے غلاموں 25-26 سال دا عمر ہوئے نوجوان لاڑا بڑے آئے ہوئے خوشیاں دا سیرا سدے آئے ہوئے خوشیاں دا گانا بن کے لاڑا زاروں قطار رو پہنے انہوں جا کے پوچھیا جے یارا آج تے خوشی دا ویلا ہے آج تے لاڑا بنے تیرے مامے چاچے انہوں چاہ چڑھ گیا
او ویکھ تیرے رشتے دار خوشیاں منا رہے اس ویلے لاڑا رو کے آندا یارا کی کراں اج سارے دا پیار مل گیا ہے جمن والی دا پیار نہیں ملیا اج مینوں باپ دا پیار نہیں ملیا اج میری بھی ماں ہوندی ویکھ دی پتر لاڑا بنے کڈا سونا لگدا ہے اج میرا بھی باپ ہوندا تے میریاں نظراں اتاردا اج ساریاں دا پیار مل گیا ہے جمن والی دا پیار نہیں ملیا اج مینوں باپ دا پیار نہیں ملیا کون ہے دیوالی دے غلاماں اے کون پیار کر دئی جویں ماں کر دی ہے اے کون پیار کر دا جویں باپ کردا ہے اس واسطے میں گلی گلی جا کے نوجواناں نوں پیغام دیتے بنا باپ سہارے اوکھے نے بنا ماں دے سہارے اوکھے نے کہ بنا باپ کنارے اوکھے نے نہ باج گزارے اوکھے نے پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ مولوی آقب دی اللہ دی بارگاہ چ دعا منگیے جدو مرا تے سونے آ جاوی جدو مرا تے سونے آ جاوی سونی صورت آن بھی کھا جاوی او منو کلمہ آپ پڑھا جاوی پڑھیے لا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کریم آج دی یہ مقدس محفل پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے پھر آخر تے بار بار دعا گو ہاں بڑی خوشی دی بات ہے تو اسیں حضور دی بارگاہ اللہ دی بارگاہ دے اندر یہ دعا کرنے ہیں جتنے لوگ جتنے مسلمان بے گھر نے اللہ سارے نو اپنے گھر عطا فرمائے اور جتنے بے اولاد نے اللہ سارے نو صاحب اولاد بنائے کھڑے ہو جو ایک کو شیر سلام دا پڑھاں گے پھر دعائے خیر کریں گے پھر تو سلنگر کھایا جے اور دعا